कब है तेरी रकम सलवात पढ़ो मौला दे नाम ते बुलंद आवाज नाल या अल्लाह सलवात पढ़ो सोने दे नाम ते बुलंद आवाज नाल या अली अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद व आलि तो तेरे ही
ہم سلوات سارے پڑھو سین کے اندر دے جو ہے نا جت رشتہ دار آ قریب ہو لگ دور سوایو میڈا اکبر مویا اماں دی جائی میں کو کہے نہیں آ سوایو تے میڈا اکبر مویا میڈی اماں دی جائی میں کو کہے نہیں آ تھکے نہ سنو والا واسطے پڑھنا مک گئی یار محرم دی چاندنی رات دن چڑھیا تے شامی آ گئے آدن سجا سکم بلک دی ضرورت آؤ یتیمی دی پگ بن سمجھا ون تھو کچھ پڑھ رہا پگ بن لن پیو دے قاتل پگ اتنی باری آئی کلا نہیں جا سنگیا پتر کو سڈس با کر بھاجا مڑی کمر ہوندی تھرڑ دی تھک نہ سنو بتا دا منا کر دیڑ ویلے دستار بندی دی رسم مکمل ہوئی ہے شمری گڈڑی دتی ہے جن وچ کچھ پرسے دا سامان چاک وڈی پھوپھی دے سامنے کھنڈائے ہر مزدور نے اپنا اپنا حصہ وصول کرن کیتے ہاتھ ودائن سمجھا ونی تیو کچھ بڑھ رہا ہوں جرلے ہاتھ ودن آدھائن جرلے واپس ولن پہوندائن تھک نہ سنو میں پیا پڑھ رہا ہوں فوجی ہٹ گئے مامل مل گئے پردے بن گئے یہ میں پڑھا اللہ جانے جب باس تے اکبر دے سوا محملہ تے چڑیاں کھیویں چند قدمہ دے فاصلے تے گئی ڈٹھیس کئی لاشن جڑیاں دھوپتے پئین پوچھ دے سجا دے کونن میرے امام دے کوئی پتری کوئی پھر آئی کوئی بدری آئی کوئی پھر آدھا مہمانی
اب یہ سجاد وات وانی نہ شامیاں کولی جا وا گھننے میں نہ دی لاج تے ہک ہک بین کر گھننا جن کیوں نہ کھا مقتول دیاں بھیڑا تے دیاں پھراواں دی لاج تے روون دی داس منگی قاتلا دن سارے کول ٹائم کوئی نہیں اجے وانن دی گوڑی زمین تے نہ نہ پہلے لکھڑے دے سجا جڑ گلو گمارے یو میں اجڑی دویرے یو میں آلیا دویرے کبلار دا کر عالم تو سننا ہے برا دی لاش تے آندیا تئی نو وار اٹھی تے بیٹھی سنیا رکھ دینا میں تارے کول پوچھتا یہ جتنے فاصلے تے کٹھا پیا ہوئے کہ بھیڑ دا بھرا بیڑی براون دی لاش دے آنی تئی تھک دیا تو نہیں بھاوے سایا ملا دا پد کیوں نہ ہوئے وات میرے کول پوچھو نو جائیں تے بیٹھی تے اٹھی کیوں اے نو جائیں تے ونڈی ہائی غریب بھرا دی لاش باندی اڑ دی آئی ہے ستویں جات بھرا دا سجات نظر آئے تکی بلا دستور دمانا ہے جن بھین بھرا ملن بھیڑی چمدن بھرا ودی ڈاڑی بھرا چمدن بھیڑی دا سر بولو ایویں گل ہے نا لیکن تھنوا آندی مجبوری بھرا دا سر گن گیا شامی زخمی گل تے بہت سڑے کیا دیو سائے میری لاش تے نانا محمد بابا لی اے اما زہرا میں تیرا راڈ دھریاں آدی حسین تو ٹوئے مکانی آگن دھل دے ڈی تو لاندی رات تی مصروف ماتم رہیاں آج راج نہرنیاں سمرا دے سجاد نہ کو اخلا شچھن جتنے تک لاش نہ جڑا تیرے تے ظلم کرے سوں جل ظلم دا نام ہے حسین دے قیدی پتر کو دی حالت کی دی ہے سمر سجا چاہے جناب زینب نے ڈٹا دی مائی لاش چڑو میرا بدری جا مر ویسی سجاد مر گیا میرے نال بازار کون ویسی تھکو نہیں اللہ واسطے دعا محلے جا بند نال ٹکری بچی دے گل دی رسی کر کے پیو تے آ جھنی اج ہر ماں پتر ملی ہر بھیڑ بھی راگ ملیے میں گلے دی ودیا میں کو میں داس گھر نہیں لبدا ہاں کہنا سنا لازتے میرا آقا دے جرلے شامیاں گھوڑے بجائیں میں تیرے بھرا کو سینیٹ لکایا وہ مسلمانوں کم سن پھیڑ دے مصروف تا دے معصوم بھرا دی لاش آدھی ناراضوں سے پاڑی ملیا نہیں تو ڈریے ساتھ لٹ پائے گئیے پوپیاں دیا چادرہ لہ گئی یعنی کبلائری جلدی کریں دین شامی ماما کبال بھولوے دین حسین جن دی میں بالا دی تادا شماری پوچھ در باپ تیرے کول دھیے نہیں کلسوم تیرے کول سکینہ نہیں رکیا تیرے کول حسین دی دھیے نہیں سجاد بھیڑ کی تھئی میرا آقا دے انہیں جے بابے کروں دی بیٹھی میری سڑا دے سجاد ون مسومہ نو گھنا سکینہ ناوے تم شام نہیں مننا سکینہ میری فوج دا بڑا اہم سپاہی ہے سکینہ ناوے تم میں زینب شام نہیں مننا جناب سجا شمر دے قریب ہیں نا دن کمینہ ہے جات ہوئے تو میری بھیڑ پیچھا رہ گئی ہے میں اپنی بھیڑ نو لیا ہوا شمرہ دے کہہ دی تو نہیں تیری بھیڑ نو میں آپ لیا سا وہ مسلمان ہو شمر دے آتے جو ظلم نہ ساما ہونے جے کچھ چکر آنا رہے نئے بچی پیو دے قاتل کو آنا رٹھائے باب دے گالج بھائی پاک سم گئی ہے آدھے بابا تیرا قاتل آگئی یو ناٹا سالے میں جے میرے کال دور لائے بھاوے جتنا سنگ دلاؤ شمر دلولے
سکینہ دیا اللہ تریٹی دوا پس ولین نابرو باہم نے نٹھائی شیمنو خالی والدہ دیا سجاد ماں اجڑ گئی شیمر خالی پیان دے میری سکینہ مر گئی جناب سجاد دن کمینہ میری بھین کمار ہے دے نئی کہہ دی موئی تا کوئی نہیں لیکن جڑی حالات تے گھن آپا جناب سجاد آوے دیکھے تا پیو دے گل دا خون چا چا کے والا تے بیٹھی ملے دیئے آتی بیٹھے بہنے چارم دا بے شک لگا ونجن تو جو کئی دا کچھ لے لگ جس لے ہر کو ٹور ویسی میں رات ونج ماسا اکثر لوگوں میں غریب دی دیاں آباد و شاد رہو زندہ و سلامت رہو دنیا دے ہر دکھ غم تو محفوظ رہو سدا سلامت رہو مالک تھوڑی کلیل جی عبادت منظور مقبول فرماوے ایک اکھا صاف کر کے سلوات پڑھو سائن دی عظمت تے سلوات دا پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے